باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں بزرگاں نوں میری طرفوں السلام علیکم۔ اج دا پروگرام بالخصوص ساڈے بھائی راجہ ٹینی پران صاحب والے، اوہناں دی فرمائش، کیونکہ ٹیلی فون کیتا نیں شاہ جی کہ اج تسیں بھائی بشیر صاحب اوہناں کول جا رہے او تے سخن پیش کرنا اے الف، ایس پریم دے نگر اندر ڈٹھے وسدے گٹھڑی جان والے، محمد بوٹے دا لکھیا پیش کرساں۔ اور ساڈے بھائی آصف صاحب بیسا بلانی آلے، آل مقیم انگلینڈ، اوہناں دی فرمائش۔ اور ساڈے حبیب اللہ صاحب جو کہ ٹھل بگول آلے، اوہناں دی فرمائش تے بالخصوص میں بند پیش کرساں۔ میاں صاحب دا کلام پیش کیتا، ہن بند پیش کراں گا، کیونکہ تے الف ایس پریم دے نگر اندر، تے ڈٹھے وسدے گٹھڑی جان والے۔ دوارے عشق دے بیٹھ کے کرن او پوجا، تے ڈٹھے حافظ نیں خاص قرآن والے۔ تے سولی سار تے سرے تے بھر او لٹکن، تے ڈٹھے یار دا بھیت چھپان والے۔ تے خوک چار دے بوٹیا او عشق او بچھے، تے ڈٹھے ولی کمال سجان والے۔ واہ جی واہ، زندہ باد۔ تے زاد ضامن غماں دا کون آ ہووے، تے آخا اے یار دردی او نس گیا۔ نہیں بندگی پئی قبول میری، تے سجدے کر کر متھڑا گھس گیا۔ تے ڈٹھا بے پرواہ او سوہنا، تے سانوں ایہہ روندیاں ویکھو ہس گیا۔ تے کیتے بوٹیا لکھ تے ہزار او ترلے او۔ تے جانی اک نہ دلے دی دس گیا۔ تیرے رسے نہ رویے او، عمر او ساری او۔ تے اساں پردیسیاں ٹر جاونا آئے۔ تے کنے آونا پرتوں گھر او تیرے، تے تیری ایہہ گلی پھیرا او کلے پاونا آئے۔ تے اساں سکدیاں سکیندیاں او ٹر او جاونا۔ تے تساں ایہہ سکدیاں ای او مر جاونا آئے۔ محمد بوٹیا یاتی دین ڈنگ او تھوڑے، تے پچھوں او کنے او پھیرا او پاونا آئے۔